अस्सलामु अलैकुम नाज़रीन श्रणा जो प्रोग्राम पुनर्गश फेरे कलाक वी खिदमत हाजिर हाँ नाज़रीन कद छ पता ही असो उन प्रोग्राम मुख्तलिफ बिसाई छोड़ोनस कैसे मजहब सी कार एक गायक छोड़ोनस या नात शरीफ आस या गजल छोड़ोनस सी नाला नाला बिस कोजन गुराई तिले असें मुख्तलिफ शख्सियतें आसने सिने बिस दावत दोनस तोम स्टूडेंट अटोनस और सिने जो बिस जानकारी हासिल थोनस ताकि बिस तोम कोजन श्रीन जाक हाँ सुनो डंग बुजबल से जानकारी इफ्यून सुनो बुजबल फायदा इफ्यून नाजरीन बड़ा बिस प्रोग्राम शुरुआत अश मुस बुटोट गुजारिश थी मुस कोजन असें श्रीन जाक हाँ कोजन शुणा जबान ही कोजन शुणा जबान थे ना सनी कार बिल्कुल दूरदर्शन कश्मीर कोजन हूँ सनो तरफ एक अनाउंसमेंट ही इन चार प्रोग्राम शीना प्रोग्राम पुनर सेस बुटोट दावत देना कोई जन हर एक नौजवान असो कैसे मुझे सलाहते हैं कोई गाय बे दून कोई से एंकरिंग बे थून हर एक टैलेंट कैसे मजे हूँ सुबह सोसबे बिल्कुल रबता थून इंचार्ज शीना प्रोग्राम पुनर दूरदर्शन श्रीनगर तो नाजरीन रोई सिलसिले बेस अश प्रोग्राम की शुरुआत थून एक बेहतरीन एक गायक ही कदर बेस सोट हमेशा गाय पर जारूनस और शुरुआत थोन अश प्रोग्राम में बस एक गाय और गाय कोई जन गाय दे एक बेहतरीन एक चुन शानदार एक पुरुष के काल आसुम उठू चुन एक एज ही रसी और रसी गाय दो हूँ कैसो नुमू अबरार यूसुफ नाजरीन ए बस ट्रकून अबरार यूसुफी जबानी पार्जुन बिस गाय बस पार्जुन हरामो ही खले को नहीं छोरा ही खले को नहीं छोरा दोस्तान जी हरामो ही खले को नहीं छोरा ही खले को नहीं छोरा फूट पोली मोवरी फूट पोली मोवरी यश लोक लोक सपा लोक लोक मुख सपा दोस्तान जती हरामो ही खले को नहीं छोरा ही खले को नहीं छोरा सदग आसुन बेजुदा
दोस्तान जती हरा म्यो ही खले को नहीं छोरा ही खले को नहीं छोरा सूर्यो थी जुदाएज बेवफा थी जुदाएज बेवफा दोस्तान जती हरा म्यो ही खले को नहीं छोरा ही खले को नहीं छोरा दोस्तानज ही हरिया म्यो ही हरे कोन छोरा नाजरीन सुस ट्रकेत रिगाय अबरार युस्मी आवाज पारद सुस नाजरीन कदम भी छोड़ चाला है रिस्तास के असो प्रोग्राम बिस मुख्तल फिसाज चोरन सोडन जानकारी फारनस तो में मेहमान नद बिस दावत दोनस नाजरीन डोइस सिलसिले आज बिस एक नौजवान केसो नुमहु शाहनवाज सामून साहिब कोजन एक तालिब इल्म दरला प्रोफेशनल पीजी प्लस बीएड थे और सेसी नला नला रेडियो जर्नलिज्म जर्नलिज्म डिप्लोमा की थी नाजरीन डोंट बस दावत दी सस अश असो कोई मौजूदार असो मौजू हूं कि कैरियर काउंसलिंग एक चूणस अगर शुरुआत जो कोई अगर सो सबक ड्रेस बस स्कूल ट्रेन सस पतो सस जोक पजिज थो कोई डिग्री पजिज थो कद पसो तुम कैरियर छोर खास करके कोई जन अजुक दौर कोई जन बेरोजगारी देश गो बस ठकूनस काला वलिश बड़ावजी कम ने बेह जग रू पूरे दुनिया जी कोत बस ना रोजन कश या हिंदुस्तान पूरी दुनिया जी बड़ा हुई मगर बस टकून कोजन असी रियासत थी नसी मजे लाइग बेरोजगारी देश गो बड़ा हुई तो रोई सिलसिले बस टकून बिल अश कोजन बस अश नौजवान न दावत दी सोम स्टूडियोज रनजो बस जानकारी रटून बल्कि कैरियर कद पज बन असल वालेकुम शाहनवाज साहिब वालेकुम असलम प्रोग्राम सो खैर मकदम हूँ शुक्रिया शाहनवाज साहिब सोच रजत असि नाजर कोजन अजुक असो मौजू हूँ कि एक चुनट कैरियर कोई भी रोजन कैरियर मुस्तबल कद पज एक चुनट या मामा लट कद पजी कर साथ दून एक कैरियर काउंसलिंग जो आस शुक्रिया मो प्रोग्राम दावा दुनी और मोस्तों में कोई मट तजुर्बा हूँ या कोई मोस्तों में
ناظرین سن اللہ سیاش مو شیئر تھم بوڑ جو چل مو اسکو گزارش تھم نو پروگرام وزیر کوس اسلم ٹرکینا سوشل ڈسٹنس مینٹین سرین کیونکہ بے ٹرکون کی کووڈ 19 کو سی کیسی اسی کشرج پھرا بڑے جون گیا اور ایس او پیز کو یا گورنمنٹ اسے فالو تھن خاص کر کے اسی کوئی سکول وچ کالج چون بوجینا سنٹ پاز ایس او پیز فالو تھن اور گورنمنٹس کوئی اسو پریکاشنز راز یا ڈاکٹرز کو رانا بوجن تھن تو سچ چیز بوجن بس عمل تھن تاکہ کووڈ 19 کو بس وجو اکی اکو کو بچاؤن اور تو سماج تو سوسائٹی بٹ جا کو بچاؤن تو ٹاپک کوئی موضوع تھوڑا جا اش کیریئر کاؤنسلنگ کی ایک چون اس تو کیریئر کو یوں بنوئی قدت تو بجو چلو چیز تھو بڑ بہترین طریقے رہا کہ بیسٹ رکھون اش اسو کوئی سماج ہوئی آسی کوئی جموں کشمیر یو ٹی ہیں بے روزگاری کو ہی دیس گاؤ کوئی بڑے ہی بالکل اور بڑے آج چیز ہی کیونکہ بیسٹ رکھون پڑھا لکھا سو کوئی یوتھ ہو سو بڑے بڑے ڈگری پروفیشنل نان پروفیشنل ڈگری کوئی تھے سو تم گو بے ہاں اور وہ چیز ہوں کہ اسی کوئی بیسٹ رکھون گروتھ کوئی اسی سے بالکل کم بے ہی کوتے بالکل تو بڑی چالو چیز رکھون کیریئر کو انسان اگر کوئی مالا جو تھانو پے ہوں سس پاتو انسان دو سالہ تین سالہ بلائی سسی بیسٹ رکھون اسی ماس یا گوڑ مالا سیٹ سٹارٹ تھینا کاپی کے قلم دینا ہتیش بہرحال اگر اس کھرے گدے جو رکھے گدے تو ٹھیک ہوں بالکل لیکن مو حساب میوم دمار از کوڈ وہ ایک کرنچج بے سونا چونو ٹربری یا چار بری بے سد وی ایس ویسو مائنڈ کوئی سو کیونکہ چونو دما کوئی سو راج سورو گروتھ بے سے بڑھوی بالکل تو اسٹ بدل ٹریکیوں نے بہت سے پیرنٹ ہے بہت سے گور بڑھائی کہ وسو کوئی چونو ویسو انٹرسٹ جو کوئی ہو چل کیونکہ انٹرسٹ کوئی چیز بڑھ وہ چونٹا اسٹ پزے وہ چونے سوئت بڑھ راغب تھوئیں کیونکہ بیسٹ رکھون اسو جموں کشمیر کوئی یا اسی کوئی اکثر کشمیر مطلب ہر دشو کہ اسو کوئی گور رہا بعد مینٹل سسٹم کوئی سو بڑ غلط ذہن بنا چلو پہلے نہ شروعات جی اسو بالو یا تو ڈاکٹر بنا جن یا تو انجینئر بنا جن بے شک ڈاکٹر پروفیشن یا انجینئر پروفیشن غلط پروفیشن نش بالکل بہترین اصل پروفیشن کیونکہ ہر ایک پروفیشن تم نش اصل ہوں اصل ہوں بالکل لیکن ہر ایک ضرورت ہر ایک ہی سماج ضرورت ہے کیونکہ سماج حکومت مٹھوٹ یا ہر ایک آس ہے اور اسی ماں مال اٹھ پاس بڑھ چل چیز میرے حساب سے کوئی گور ماں مال حقوت بے شکون اکیسویں سینچری آز ہی کوتا ہر ایک سے تعلیم پایا ہوں محترم شوکت صاحب کیونکہ بے شکون کوتے ہر ایک سے کوشش تھی تعلیم زور دے ہوں کہ چاہے سے اسی مروجہ تعلیم آس کوئی انگریزی بیس تعلیم یا دینی تعلیم اسٹ پاس بے تعلیم کیونکہ بے تعلیم اسٹ ضروری ہے کیونکہ اگر بس مروجہ تعلیم کوئی انگریزی تعلیم اگر بس سے حاصل تھن تو پارا تعلیم کوئی دینی تعلیم سے حاصل اسی زندگی جنگ جنگ نش اس لیے اسٹ پاس بے تعلیم حاصل تاکہ دنیا کا اسی آباد دار اور آخرت کوئی اصلی کی دنیا تھی سب اسٹ آباد بن تو وہ چیز کرو کوئی ہر ایک ماں مال کوشش تھی تم چونٹ بج اصل سے اصل ڈگری لے جن چاہے سیٹ قرض فارض تھی اٹھے ہوں سیٹ سے پایا لیکن ساتھ ساتھ اسی ماں مال اٹھے کو کاؤنسلنگ ضرورت کیونکہ اگر موسٹ ٹاکم اگر کو تو بیال ریسنٹلی میٹرک کو رزلٹ کھاتو بائی میو کھاتو جی ایک چونس مطلب بدقسمتی سنی مطلب خودکشی تھی کوشش تھی کیونکہ بیٹھا کون اسی کوئی مطلب گوڑ دماغ کوئی ایک سوچک اسی ماں مال بنا جی سو غلط بنیاد تھی سسی کو اگر بس چونٹ فریڈم دون پوری آزادی دون سو تر جو مرضی ہی سوز بے تم فیلڈ کی اصل سے اصل بے پرفارمنس دون مطلب چونٹ اصل کوئی ذریعہ آزادی دونی تاکہ روبے تم فیلڈ پرفارم تھو بالکل محترم شوکت صاحب اسو مامال کو یوں سسے چونٹ نے پاس کوئی کے طرف یوں زبردستی تھی جنگ جنگ اچھا بیٹ رکھون کیونکہ مامال پڑھا لکھا ہو جو فائدہ اگر مامال پڑھا لکھا ہوں سو اس توم چمٹ زبردستی تھی سو چون ہوں مطلب ذہنی پریشانی شکار بھی بدقسمتی تھو ٹرکا سے کہ پاتو اسی چون اس مختلف غلط کوئی پونے ہی سے اختیار تھی کوئی نہیں بجن بلن چون بیٹ رکھون بیگ سٹوڈنٹ دلو سو تھو گا سٹوڈنٹ دلو اسو دوری مطلب ایک سو مامال ریسپیکٹ کسی کوتے گیا استاد ہو ریسپیکٹ اسی لیے مگر کوتے ٹرکون دیس گاؤ گا اسی چیز کو یہاں سے اخلاق کوئی اسی گوڑ جو اسی سماج کھاؤں کھزی تو کیریئر کاؤنسلنگ چالک چیز ہو مامال اٹھ پازی اسو ساؤنڈ بنائی مامال اٹھو کاؤنسلنگ تھی تاکہ بے ٹرکون دارین ملکوش کوئی چونٹ کوئی بھی ڈیولپمنٹ تھی کوئی بھی سو چاہیے سو سوئٹ بوجھو کوئی بھی اسو مامال پڑھا لکھا اگر سو چونٹ نہیں تھے پراپر کاؤنسلنگ پراپر گائیڈنس نہیں دے ہو سو مامال پڑھا لکھا چھ ضرورت ہی نہیں اچھا ایک اہم سوال حکم شاہنواز صاحب کیریئر بس روزن کیریئر کاؤنسلنگ ایک چونٹ کون ڈنگ سبق رازی کون سے صرف بے ہوں سٹارٹ تھون کیریئر کون ہے کسی سو سے صرف بالکل پاشش کی میں مستقبل ہوں کوئی کلاس جو پتہ پہ ہوں گے تھون عام اکثر کم سے کم عام اگر چالوں چھرن سو تو ٹھیک ہوں مطلب پرائمری لیول پہ ٹھکون مڈل لیول لیکن کون مخصوصا سے صرف میچورٹی اور سے صرف پازی سوئی فیلڈ پر بجوں صحیح بہترین سوال ہو
بیٹراکون کی اکثر کوئی نئی ایجوکیشن پالیسی آلی 2021 ریسنٹلی آلی درم بیس ایجوکیشن پالیسی مزنائی ڈسکس ہیں کیونکہ اگر موسٹ ڈسکس ہیں تو اسو پروگرام کھین کوئی سو موجی اور سو ریلیونٹ گنیش نو ٹاپک کو تے تو البتہ بیٹراکون اکثر اسی کشرو کوئٹ چونس دائمی کی پاس تھے ہوں دائمک تھا وائی منسو ایک حسابی مقابلہ شروع بے ہوں اگر یوں ہمسائی بال یا ملا یا سسو اگر چار شلالی میں ماس یا میں گوڑ مالو رضو ساڑھے چار نے دور پہنچ شدھار تو بالکل یعنی کہ ایک سو کمپٹیشن ایک سیدھا اسٹارٹ بھی ہوں مطلب تھوں رجل مطابق ہوں کہ دائمک جو پتھوٹ سٹارٹ بھی ہوں بالکل کیونکہ دائمک جو آج سے بیٹھا ہوں کوئی پروفیشنل ڈگری ہے سو دائمک جو پتھوٹ اکثر سٹارٹ بھی نہیں کیونکہ پرائمری سیکنڈری لیول کوئی ایک سٹارٹ بھی ہوں ایک چونٹ سوز بھی ہوں تم کیریئر کوئی سیٹ اوپن چائس لے جی سادہ سوز بھی ہوں تم کیریئر سیدھا ہی بالکل کیونکہ بیٹھا کون میٹرک کا ڈنگ تو ٹیک پتا ہے کہ ایک مخصوص سبجیکٹ تو کاسٹ ہے چونٹ پائیو نہیں سبجیکٹ چار پوچھا کوئی ہر ایک پائیو نہیں پائیو نہیں ہوں لیکن اکیڈمک جو کورس تو خاص اسے سیٹ ایک چائس لے جی تو ہم بیشو سوز بے کوئی دیشو سیٹ انٹرسٹ ہے اسے سو بے بلڈن لیکن ایدی آئی اسی کاؤنسلنگ کوئی ضروری ہے شوکت سے کیوں کیونکہ اسو معامل سوگر رازو رازو اگر اسو میٹرک کا چار سال رہو پوچھ لو رازو رٹو بابو رٹ لے ملائے تو میڈیکل رٹ لے تو کامرس رٹ لے تو مجھے کیونکہ وہ خوشی نہیں مشورہ نہیں تھے یوں یا وہ رائے جو کی بالا رس یا ملائے تھی رائے جو کی تو جو کرٹے اگر وادے وہ خوشی بل تو بالا ڈیا تو ملائے کہ تھے چاہیے جو کہ تو کوئی سبجیکٹ ویٹ بوجھ پازے تو سوس وہ مٹھوٹ گئے تو وہ سبجیکٹ اصل تھے بل جیک حاصل تھی لیکن میں صدا کے چونوں کیونکہ موس اکثر مختلف یونیورسٹیز یا مطلب مختلف کالجز مطلب موٹیویشنل لیکچر کا بوجھن پہ اس اکثر ایک شکایت ہی چنے رہنا کہ اس مامال خوشی نشین خوشی نشین مانا تو مرضی زبردستی رہنا تو نیٹ ہوئی کالیفائی تھی تو ٹو جے کالیفائی تھی لیکن وہ نے کوئی ناراض وہ نے کوئی نہ کہ تو آرٹ ویٹ کر بوجھے تو کر مطلب تو مارکیٹنگ ویٹ بزنس ویٹ کر بوجھے تو کر مت مطلب ہینڈی کرافٹ آسو کوئی مطلب مشہور ایک کرافٹ دار لو جمو سے سٹ کر بوجھے اس لیے پروگرام ذریعے مس گزارش تھا مس تو کوئی اسی پرکین کا ناظرین جاک فرینڈ سنڈ پاس میٹرک چونس تھا سیٹ پاس ایک کاؤنسلنگ کوئی سبجیکٹ رائٹون بھی ہوں بالکل بے اصل پرفارم تھون تو صحیح دلی اور سو اگر تھی تو اصل بھی ہو صاحب انی مت ایک سوال بھی ہوں چے اگر بس مخصوصا میٹرک تھونس یا 12th تھونس سس پاتنو بس ایک مخصوص سبجیکٹ کرا تھونس صحیح چاہے پی جی بوجنس پاتنو سس بس یا ایم پی ایل یا پی ایچ ڈی تھونس پاتو اسو ایک جاب نہ لیجو اسو ایک رگ ایک ہو کیریئر مسئلہ ایک کوئزن طالب علم اسو اسو ساس ساس اسی یا اسو را بالا اسو سس تھے نا کہ ڈگری حاصل تھے نا سس ڈائی بار بی بار پانچ بار دے نا لیکن سنو ایک آسوں ٹارگیٹ آسوں پوچھ نوکری لے جوں ری ڈگری تھے سو نوکری لے جب چونکہ می چالے عرض تھا تھی چالے عرض تھا کہ کوتا نہ تعداد دیس گو بڑھ بھی بےروزگاری آلریڈی اگر بس ڈگری تھوں تو دنیا تھی مطلب کشر اگر بس ٹھکوں تو لچھن جا کو تو سنی کر جوک ہوں سنو کیریئر سنی بوجھن نا امید بھی ان سو چیز ہوں سنی کر جوک ہوں سس جوک بین بل تھوڑا شوکت سے بڑا بہترین سوال تھو تھا پڑھا لکھا کوئی ہوں کو سو چاہے ایم فل پی ایچ ڈی یا ڈاکٹریٹ تھے اسٹ ہوں ایک غلط کنسپٹ ہے کہ اسٹ بو نوکری لے جون اگر بس پائیون تعلیم وہ چیز کاروں کہ بس تم کیریئر بناؤن اسٹ تعلیم وہ چیز کاروں حاصل نہیں چونکہ اگر میں پی جی تھا بی ایڈ تھا نوکری بجے نوکری بٹی نش بالکل کوئی مطلب بیٹھ ٹھکون بڑے انڈسٹریلائزیشن بھی لی اسٹ یا بڑے کوئی بزنس ٹائکون سا بالکل یہ ایک سے مطلب پائیون بغیر گسن بڑے رائل بنا کیونکہ اگر بیٹھ ٹھکون کی ایک بول گورنمنٹ جاب کاروں ایک سے تھی ہوں اپلائی متس تھی ہوں مطلب رجون مقصد بے شارٹ چاہے ایک گورنمنٹ جاب اشو ایک پرائیویٹ سیکٹر بجو لاسٹ بیس میں اسٹ روپئے ایک قدر روپئے اسو کیریئر مطلب استوار بنویج قدر سو چیز کرو اگر ایک سے بزنس اگر چاہے بو سی کرو کوئی پڑھائی ضرورت ہی نہیں اور چاہے وہ کوئی تھو کوئی رہا کوئی پی جی بی ایڈ تھے نفارو کوئی بے کوس پڑھا رہا کہ موٹ بجو نوکری لے جوں سی کرو بہترین ایک چیز ہو کیوں بے شکون جموں کشمیر کوئی یو ٹی گورنمنٹ یا گورنمنٹ آف انڈیا کوئی سنیل مطلب ہر دش مطلب انڈسٹری کوئی سے لانچ تھی ہے چاہے اسی کشمیری انڈسٹری یا کارپوریٹ سیکٹر سو ہوں سیمی گورنمنٹ سسٹم نہ دوں بیٹھ رکھوں کی ایک یوتھ ہی کاروں بٹ جو مین چیز ووکیشنل ٹریننگ اس کو بیٹھ رکھوں ووکیشنل ٹریننگ کرنے یعنی کہ گاندھیان ایجوکیشن بس کوڈ ہنٹون اس سے آلریڈی زور دیا کہ ووکیشنل ٹریننگ یعنی ووکیشنل موس انت سمجھم تم ناظرین بس گوڈ محترم شوکت صاحب سے روای بھی ملنس بنیان بھولنس ہاتھ کو جرا پہ اس سے جانا ووکیشنل ٹریننگ بالکل یعنی کہ کوئی بس گوڈ بھی بس کوئی حد چائے سے نمدائی ہونا دے یا ہینڈی کرافٹ شال بناؤ نس بس کہانی شال یعنی مختلف قسم مطلب سو سے جانا ووکیشن اسی کوئی مطلب اگر بس نہ ٹرکوں تم کشمیر مطلب کوئی بس نہ بس کرو اسی موسٹ اور پھر کوئی سرحدی علاقہ ہو تم گورائی ہوں سر بدقسمتی اسو پڑھا لکھا یوتھ کوئی سو وہ چیز دلچسپی نہ دلچسپی نہیں سیٹ پاس جو وہ تھی مطلب تم دش
جو بدل لیا تھا حکارت سمجھو جو لیکن وہ چیز انیبل بس غلط پن کیونکہ بے شک ان کوئی محنت تھے کوئی محنت تھے موجود بالکل سسو ایک الگ لطف آسو بالکل محنت اسو گراج یوت کوئی پڑھا لکھا یوت بے شک اسو کوئی مائنڈ ہو کشمیر ہو خاص وہ پھٹائل مائنڈ ہو پھٹائل دماغ ہو بس لا زرخیز دماغ ہو لیکن بدقسمتی کی وہ جی ایک چیلنج ہرونی کر تیار نہیں تیار بالکل اسو جموں کشمیر کو نو چل جو مختلف حالات و شکایت مطلب مختلف چیز بلاسو ذریعہ مطلب اسی یوت کو لاگ ہوں سو مطلب ڈپریس اقتصادی حالت لائک کمزور بالکل لیکن وہ چیز کرو اسی کو یوت پڑھا لکھا یوت اس سیٹ پہ کہ گورنمنٹس مختلف سکیمیں لانچتا ہوں چاہے سے جموں کشمیر ایگرو ڈیولپمنٹ انڈسٹری ہی کوئی مطلب پامپور ہی یا کے وی آئی ہوں بالکل یا کھادی اینڈ ولیج تھو بالکل کوئی رجا کیونکہ گورنمنٹ یا ڈسٹرکٹ اینڈ امپلائمنٹ کاؤنسلنگ سیل ہر ایک ڈسٹرکٹ جی اسی کر ایک نوجوان جوک پازی تھو شاہ نواز صاحب کرائی پازی سے تھو نا فار ایگزامپل اگر ایک چونی ڈگری تھے کو تو بیہوں ٹوٹل رس کش وسائل نش چھ رس تھے بل بزنس جیک تو رسی کر رس جوک پازی تھو تو مو کیریئر رس بنوئی بل رادم چون ٹرک شوکت سمے تو اج ڈسٹرکٹ اینڈ کیریئر کاؤنسلنگ سیل کو یا سی ہر ڈسٹرکٹ جی سے جموں کشمیر اگر بی ڈسٹرکٹ یا یوٹی بی کے بی ڈسٹرکٹ کو مثال بانڈا پور اس ڈی سی اپ سے اگر انسان بوجھ سد ویسو ایک سیل نہیں مطلب سیل سد کے بڑھو چل بے روزگار کوئی پڑھا لکھا سیٹ ہوا رجسٹر تھے موسٹ ایک فگر دم ستمبر 2020 ڈنگ نند کشمیر اسو کوئی کشمیر پروینس مطلب دائی ڈسٹرک جموں دل تھوس اسی کشتی دائی ڈسٹرک 87,800 رجسٹر تھے سل مطلب سے امپلائمنٹ آفسر گئے سد آفسر گئے تم جی کوالیفکیشن والیفکیشن پہ رجسٹر تھے تم فون نمبر نوٹ تھے پتہ سر دینا ایک پھر سو ڈاکومنٹ دینا ڈاکومنٹ مختلف سکیم آنے جیسے کہ اسو ڈفرنٹ بینکیں آنا دے سر دینا اسو مطلب کم انٹرسٹ لون دینا سکیموں کرو جیسے کہ مطلب محرم بزنس ہی کرو دینا سروس سینٹر ہی کرو دینا اچھا سر دینا مطلب ڈیری فارم دینا سی کرو اچھا سر دینا بیکری کرو دینا یعنی کہ گورنمنٹ سے کوشش تھی کوئی پڑھا لکھا یوتھ ہو تو مجھے اور ایون وعدے مس ناظرین کرو وہ اگر ہم کوئی ایسی یوتھ آج ٹرکنگ اکثر ہائی وے سی کرو کوئی بڑی ڈگری ایک جگہ ضرورت آسن بزنس ہی کرو کوئی ڈگری ضرورت نش معمولی چیز شاہنواز صاحب وقت اصل سچا اجازت نہ دوں کیونکہ نو اصل ایک بہترین موضوع کے نوجوان کاری چونکہ بے گانس نوجوانی تو بالکل بس کوشش تھون کی انشاءاللہ اگر اصل وقت لیجی مطلق بڑس بڑا مشکل گھون تو بالکل سوالت اصل پروگرام یش تو سو شکریہ شکریہ السلام علیکم وعلیکم ناظرین سس پردت کوڈن کی کیریئر کاؤنسلنگ کوزن اسے نوجوان ہاں پڑھا لکھا سنڑ جوک پزی تھون تو انشاءاللہ امید یہ سر چھوٹ پسند آل آس ناظرین بس چون متعق گائے کن گائی پارجارا سٹ یوسف نسیمی آواز بس گائے دن کن ناظرین یازا بس پارجن گائے اسو دے اجازت السلام علیکم اشک کون پر سے اشک کون پر سے بڑ بار بار او نے بڑ بار بار او نے بڑی ایک عمر بسر تھا ایک موش زیر جو نے بڑی ایک عمر بسر تھا ایک موش زیر جو حضیر جو نے کی عشق کون پر سے بڑ بار بار او نے بڑ بار بار او نے شلوار دل کرے گا ایک بار یش چکے تھی شلوار دل کرے گا شلوار دل کرے گا ہاتھ تیر تو سرا کے
हाथ तेर तो सराय के हाथ देख थे दयो ने हाथ देख थे दयो ने की अशिक कौन फुल से बड़ा बार बार ओ ने बड़ा बार बार ओ ने दास ही जुदाई जलनी मोही मोहब्बत ददास ही जुदाई ददास ही जुदाई मुशियार जेक हसरे मुशियार जेक हसरे थो एल अश अशो ने थो एल अश अशो ने ही अशिक कौन पुर से बड़ा बार बार ओ ने बड़ा बार बार ओ ने बोन हो सयो थे रसदार कोई के से रसदार कोई के से अशुकाश थे जिलो ने अशुकाश थे जिलो ने ही अशिक कौन पुर से बड़ा बार बार ओ ने बड़ा बार बार ओ ने अशगे करो रजो ने अशगे करो रजो ने ही अशिक कौन पुर से बड़ा बार बार ओ ने बड़ा